اب میں بلا تاخیر دعوت خطاب دوں گا واضح خوش الحال مقرر شعلہ بیان ترجمان مسلک اہل حدیث شہنشاہ خطابت جناب حضرت مولانا ابو بکر صدیق معاویہ صاحب کو تمام بھائی ذرا بیداری کا ثبوت دیجیے۔ نعرہ تکبیر۔ ابھی تک آپ کی آواز مسجد سے باہر نہیں گئی، کم از کم اور کچھ نہیں تو گیموں والے چوک تک تو جانی چاہیے۔ نعرہ تکبیر۔ مسلک اہل حدیث، دعوت اہل حدیث، خطیب پاکستان، ترجمان مسلک اہل حدیث، شہنشاہ خطابت حضرت مولانا ابو بکر صدیق معاویہ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارہ قال اللہ تبارک و تعالی فی مقام آخر قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد قال اللہ تبارک و تعالی فی مقام آخر وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ قال اللہ تبارک و تعالی فی مقام آخر وَلَا تَجَسَّسُوا وَلَا يَغْتَبْ بَعْضُكُمْ بَعْضًا قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید۔ تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بحد و حساب درود و سلام
آقائے دو جہاں سرور کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ دے محبوب نبی دا نام پاک سن کے سستی نہ کریا کرو، با آواز بلند درود پاک پڑھیا کرو۔ جڑا ایک بری درود پڑھ دے اللہ 10 رحمتاں عطا کر دے، 10 نیکیاں دین دے، 10 گناہ معاف کر دے تے جنت دے اندر 10 درجے بلند کر دے۔ جڑا بندہ نبی پاک دا نام سن کے درود پاک نہیں پڑھ دا، حدیث دی روشنی دے اندر ایسا بندہ لعنتی کنجوس بخیل ہے، ایسے بندے دی دنیا آخرت برباد ہے، جنہیں سامنے اللہ دے حبیب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام آیا اور اس نے آپ تے درود پاک نہ پڑھیا۔ اللہ دے شکر تو بعد میں شکر گزاراں اپنے اونا محترم بھائیاں دا، کی نام ہے بھائی محمد خالد صاحب، اس مسجد دے امام، اس مسجد دے خطیب، اس مسجد دی انتظامیہ، جس ساتھی نے جتنا بھی تعاون کیتے، آپ احباب دا آنا، پردے چ میریاں ماما پینا دا بیٹھنا، سونڈ والے پائی، مووی والے پائی، اللہ تمام دی نیکی قبول فرما کے زندگی دے پچھلے صغیرہ کبیرہ سارے گناہ معاف فرما دے۔ میرے ذمے میرے محترم بھائیاں جڑا موضوع لگایا ہے، دعا کرو اللہ قرآن و حدیث دے مطابق حق سچ بیان کر کے سانو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ پانچ ایسے گناہ تے سارے ہی پیڑے نے، کوئی گناہ بھی چنگا نہیں۔ فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ، چھوٹے تو چھوٹا گناہ بھی سامنے آ جائے گا، گناہ کوئی بھی چنگا نہیں۔ لیکن کچھ گناہ ایسے نے کہ جنہ گناہاں دے ہوندیاں عبادات قبول ہوندیاں رہندیاں نے، کچھ گناہ ایسے نے کہ جڑے نیکیاں نو برباد کر دیندے نے۔ اور کچھ گناہ ایسے نے کہ جڑے سرے تو نیکی قبول ہی نہیں ہون دیندے۔ توجہ میری طرف رکھیو، گناہ سارے ہی پیڑے نے، گناہاں دیاں قسماں نے، چل دے پینے چل دے پینے چل دے پینے۔ توجہ ہن میری طرف رکھیو، گناہ سارے ہی پیڑے نے، پر وہ گناہ کتنا گندہ ترین گناہ ہے کہ جس گناہ دے ہوندیاں اللہ نیکی قبول ہی نہیں کرتا۔ دوسری قسم، اللہ نیکیاں برباد کر دیندے ہیں۔ میرے بھائیو، سردی دا موسم ہے، ٹھنڈے پانی دے نال وضو کر کے فجر دی نماز پڑھیے، ظہر پڑھیے، عصر پڑھیے، مغرب پڑھیے، عشاء پڑھیے، قرآن پاک دیاں تلاوتاں کریے، ذکر و اذکار کریے، جلسے کروائیے، اللہ دی راہ اندر خرچ کریے، تے جی اللہ قبول ہی نہ کرے تے کڈی ماڑی گل ہے۔ کڈا او بدبخت بندہ ہے جڑا محنت کر دے پر محنت دے باوجود انہوں پھل نہیں لبدا۔
اور کتنا بدبخت ہے وہ بندہ کہ جنہوں پھل تے لب دے پر اپنے گناہاں دی وجہ تو اپنا پھل برباد کر پیندے 5 گناہ آپ احباب دے سامنے نہ دا ذکر کرنے صحابہ اکرام جتھے نبی پاک کولوں نیکیاں دے بارے سوال کر دے اوتھے گناہاں دے بارے بھی پوچھ دے تاکہ انہاں تو بچیا جا سکے فتنیاں دے بارے سوال کیتا کر دے پہلا گناہ ان الشرک لظلم عظیم شرک اللہ دی ذات اندر ہوئے اللہ دی صفات اندر ہوئے اللہ دی عبادت اندر ہوئے اللہ نو قابل قبول اچھی بولو سیر نہیں ہلانا قابل قبول تسی نہ ذرا اللہ دی رضا واسطے تھوڑا تھوڑا میرے نیڑے آؤ پھر گل بنے گی جڑے باہر ساتھی تھوڑے جے اندر آ جاؤ تاکہ اندر والی جگہ پوری ہو جائے تھوڑا تھوڑا کے آ جاؤ اللہ واسطے جنہوں نے نبی دے یاراں نال پیار ہے تھوڑا تھوڑا قریب ہو جاؤ آ جاؤ آ جاؤ آ جاؤ اللہ تہاڈا آنا قبول فرمائے ماشاءاللہ شرک سمجھے ادھر دھیان نال اللہ دی ذات دے اندر کسے نو پائیوال بنانا یعنی کسے نو نعوذ باللہ اللہ دا حصہ بنانا اللہ دا بیٹا بنانا اللہ دی بیوی بنانا یا نعوذ باللہ کسے نو اللہ دا والدین کہنا استغفر اللہ اللہ فرماندے نے کل هو اللہ احد کہہ دیو اللہ اکو ہی اللہ اللہ الصمد اللہ بے نیاز ہے لم یلد ولم یولد اللہ فرماندے نے نام میں کسے دے بچوں ہاں تے نہ میرے کوئی بچوں یاد رکھیو نور من نور اللہ دا عقیدہ شرک دے نال بھریا پیا ہے یعنی اللہ دے نور دے وچوں نور اے شرک اللہ دیاں صفتاں یعنی اللہ دی صفت داتا سب کچھ دین والا کون ہے جنہ دا اللہ ذرا سجا چوکے زیارت کرائیو کون ہے مشکل کشا ساریاں مشکلہ حل کرنا والا کون ہے غوث اعظم سب تو بڑا فریاد رس اچھی بولو کون ہے اے اللہ دیاں صفتاں نے اے مخلوق دے اندروں کسے نبی نو بھی دینا شرک ہے اور شرک اکبر ہے تیسرا شرک عبادت دے اندر یعنی قیام اللہ واسطے رکوع اللہ واسطے سجدہ حالت سجدے دی کندے واسطے ویج کچھ پڑھئے تے پامے نہ پڑھئے حالت بھی اختیار نہیں کرنی اللہ تو علاوہ کسے دے سامنے ایک اونٹ نے سجدہ کیتا نبی علیہ السلام نے صحابی رو پیا اندر سونیا ساڈا بھی دل کر دے اے جانور ہو کہ تانوں سجدہ کر دے اسی تانوں سجدہ کریے فرمایا صحابہ اللہ تو علاوہ کسے نو سجدہ جائز پاویں تعظیم دا ہوئے پاویں عبادت دا ہوئے اگر سجدہ جائز ہوندا تے میں بیویاں نو حکم دیندا بھی اپنے خامداں نو سجدہ کرو میری ماما پہنا اگر سن رہیاں نے تے اس بات تے غور کرن اگر حکم دیندا تے بیویاں نو کہندا اپنے خامداں نو سجدہ کرو منگنا عبادت ہے منگنا اللہ تو علاوہ جڑا کسے غیر کو منگدا ہے شرک کردا ہے شرک دیاں 3 قسماں آپ احباب دے سامنے بیان کیتیاں نے سب تو گندا شرک اللہ دی ذات اندر کسے نو حصے دار بنانا اللہ تینو تیری عزت دا واسطہ سانو سارے نو شرک دی گندگی تو محفوظ فرما لے اچھی ساری کہہ دیو آمین
اللہ فرماندے نے زمین تو لے کے آسمان جنہیں گناہ لے کے آ جا بچ شرک نہ ہوئے میں رب غفور الرحیم اپنی رحمت نال معاف کرن تے قادر ہاں معاف کر دیاں گا زمین تو لے کے آسمان جنیاں نیکیاں لے کے آ جا فرمایا رائی دے دانے دے برابر بھی شرک ہویا میں سارا کچھ برباد کر کے جہنم دا بالن بنا دیا گا میرے بھائیو اللہ دا واسطہ ہے پڑھیا لکھیا زمانے تحقیق دا دور ہے اگر کوئی اس دلدل دے وچ پھسے تے آج تو ہی توبہ کر لے کیونکہ توبہ پچھلے گناہاں نو معاف کر دیندی ہے بلکہ نیکیاں بنا دیندی ہے إِلَّا مَنْ تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَٰئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا اللہ دے نبی معراج دی رات آسمانہ تے گئے اللہ نے میرے نبی نو 3 تحفے عطا کیتے نے اچھی بولیو کنے ساڑھے واسطے آئے نے وہ 3 تحفے کنو کنو پتہ ہے وہ 3 تحفے کیڑے نظرہ سجا چوکے زیارت کراؤ ہاتھ تھلے کرنا ہاں بھئی ہے کوئی اللہ دا نیک بندہ جنہوں پتہ ہے وہ تحفے کیڑے نے مولوی صاحب تو علاوہ کسی نو نہیں پتا پہلا تحفہ نماز دا اچھی بولو کہا دا دوسرا تحفہ سورۃ البقرہ دیاں آخری 2 آیات آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين سورۃ البقرہ دی آخری 2 آیات تیسرا تحفہ توجہ نال اللہ فرماندے نے سونیا میں رب تیرے نال وعدہ کرنا جیڑا تیرا امتی شرک دی گندگی تو بچ جائے گا میں رب نو جنت ضرور عطا کران گا کہو سبحان اللہ شرک تو بچ جائے گا میں انہوں جنت اندہ مطلب یہ نہیں کہ شرک تو بچ کے تے باقی گناہاں دی سزا ملے گی اللہ نے پاک کر کے جنت اندر بھیجنے یاد رکھیو صاف کر کے لیکن توحید پرست نو ایک نہ ایک دن جنت پر مشرک نو اللہ نے جنت وخانی نہیں یہی تے وجہ اللہ دے نبی فرمان نے قیامت والے دن سب تو پہلا سوال کادا ہوئے گا پتہ ہی نہیں کادا ہوئے گا تو سا جواب کی دینا ہے تو انہوں پتہ ہی نہیں کادا ہوئے گا نماز دا کیوں کیونکہ اللہ نے مشرک نو تے اپنے سامنے کھلون دینا ڈائریکٹ جہنم ڈائریکٹ اللہ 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 میں قربان جاواں حضرات دی وقار ذرا غور کرو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماما مننے والو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والو مسلمانوں رب کائنات دا قرآن
اللہ فرماندے نے بسمillahirrahmanirrahim قل هو اللہ احد کہہ دیجئے اللہ ہی کوئی ہے اللہ الصمد اللہ بے نیاز ہے لم یلد ولم یولد نہ اللہ کسے دے وچوں ہے تے نہ اللہ دے کوئی وچوں ہے اللہ فرماندے نے ولم یکن لہ کفوا احد اللہ دا ہم پلہ بھی کوئی نہیں میرے نبی کریم دا کلمہ پڑھنے والوں یاد رکھیے اللہ ہی داتا اللہ ہی مشکل کشاؤ اللہ ہی حاجت روا اللہ ہی غوث اعظم اللہ ہی دستگیر اللہ ہی ڈوبیاں تارن والا اللہ ہی تردیاں ڈوبن والا اللہ ہی نفع نقصان دا مالک رب کائنات تیاں پتر دین والا اللہ ہی جوڑے دین والا اللہ ہی ملا کے دین والا او مسلمانوں رب کائنات دا قرآن اللہ فرماندے نے ان الشرک لظلم عظیم سب نالوں بڑا گناہ سب نالوں برا گناہ سب نالوں گندا گناہ شرک ہے اللہ دی ذات اندر ہوئے اللہ دی صفات اندر ہوئے اللہ دی عبادت دے اندر ہوئے اللہ فرماندے نے اے لوگو میں سارا کچھ معاف کر دیاں گا پر میں شرک معاف نہیں جے کرنا مسلمانوں رب کائنات نے قرآن کریم دے اندر 18 نبیاں دا نام لے آئے اچھی بولو کنیاں نبیاں دا 18 نبیاں دا نام لیا اللہ فرماندے نے میرے او نبیو مینوں پتہ ہے تسی شرک نہیں کرنا کیونکہ میں رب عالم الغیب ہاں پھر بھی میں لوگاں نوں پیغام دین واسطے دس رہا ہاں اگر تسی بھی میرے نال شرک کرو گے میں تہاڈیاں نبوتاں بھی ختم کر دیاں گا تہاڈیاں نبوتاں بھی برباد کر دیاں گا اوے مسلمانوں اللہ نے اپنے آخری نبی نوں مخاطب فرمایا سونیا تیرے ورگی ہستی میں پیدا کوئی نہیں کی تھی تیرے ورگی شان میں کسے ہور نو نہیں دیتی تیرے ورگا مقام میں کسے ہور نو نہیں دیتا اللہ فرمانے نے ما کان محمد النبا احد من رجالکم ولا کن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما سونیا میں رب نے باقی نبیاں نو نبی بنایا ہے تینوں نبیاں دا سردار بنایا ہے تینوں نبیاں دا سردار بنایا ہے تینوں نبیاں دا امام بنایا ہے اللہ فرمانے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا سونیا میں رب نے تینوں بڑیاں شاناں دتیاں نے پر میرے محبوبہ گل یاد رکھی اگر تو بھی کسی نو میرے نال شریک بنائے گا تے میں رب تیرا تینوں تیری شان رکھ تو پکڑ لواں گا اوے مسلمانوں اللہ دی عزت دی قسم ہے اللہ دی غیرت دی قسم ہے اللہ دی بزرگی دی قسم ہے اللہ نے شرک معاف نہیں جے کرنا میرے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو نبی نوح دا پتر ہوئے اللہ شرک معاف نہیں کردا نبی لوط دی بیوی ہوئے اللہ شرک معاف نہیں کردا نبی ابراہیم دا باپ ہوئے اللہ شرک معاف نہیں کردا نبی دا چاچا ابو لہب ہوئے ابو طالب ہوئے اللہ شرک معاف نہیں جے کردا اور مسلمانوں رب کائنات دی قسم اٹھا کے کہنا اللہ دا واسطہ جے اپنی زندگی تے غور کیجئے اسی کتے کسے موڑ تے رب دی ذات نال اللہ دی صفات نال اللہ دی عبادت دے اندر کسے نو پائی والتے نہیں بنا دے اگر بنانے ہاں رب کو توبہ کر لیجئے ورنہ اللہ نمازہ برباد کر دے گا اللہ روزے برباد کر دے گا اللہ حج برباد کر دے گا اللہ عمرے برباد کر دے گا اللہ صدقہ خیرات برباد کر دے گا اللہ زکاة برباد کر دے گا کیونکہ رب کائنات نبی نے فرمایا لوگو مشرک بندے دی اللہ کوئی نیکی قبول کر دا
اللہ صحیح البخاری دی ایک روایت، صحیح بخاری کتاب دا حوالہ یاد کر لیو، صحیح بخاری، مکے دا ایک بندہ ہے جن دا نام ہے عبداللہ. کی نام ہے؟ پورا مکہ اندے کولوں تنگ ہے. حضرت عائشہ فرماندیاں نے ساڈا رشتہ دار ہے، حضرت ابو بکر صدیق دا رشتہ دار ہے، پر ہے بڑا شریر ہے، ہر بندے نو تنگ کر دے، ہر چھوٹے بڑے نو تنگ کر دے. پورا مکہ اندے کولوں تنگ ہے، اندے واسطے موت دیاں بددعاواں کر دے، مر جاوے مگروں لے جاوے. اے عبداللہ ایک دن کیا سڑیا گھروں نکلیا، آندے میں خودکشی کر لینی ہے، مکے والے بھی سکون اندر آ جان گے، میں بھی سکون اندر آ جاواں گا. فیصلہ بادیو ایک غار دے وچ وڑیا، آندے پرانی غار ہے، اندے اندروں مینوں کوئی سپ لڑے گا، کوئی بچھو لڑے گا، میں مر جاواں گا. جدوں غار دے اندر وڑیا، اندر سونے دا ٹھیر ہے، سونے دا، انہیں ویکھیا سونا چاندی ہیرے. تھوڑا جہا اگے گیا ہور مزید سونا، تھوڑا جہا ہور اگے گیا مزید سونا. اندے کولوں جنیاں چکیا جاندے چک لیا، جنہ کو چکیا جاندہ سی نا چک کتے مکے آ گیا. ہن گلیاں دے اندر آوازاں ماردا ہے، مکے والے اوے سونا لے لو، چاندی لے لو، ہیرے لے لو. تے مکے والے گھراں چ بہ کے ہس دے نے، اے تے آپ منگتا ہے، انہیں کسے نو سونا چاندی کی دینا ہے. لیکن جدوں لوکاں نے باہر نکل کے ویکھیا عبداللہ تے سونے نہ لدیا پیا ہے، انہیں سارا سونا ونڈ دیتا. لوکاں دیاں نظراں تو اوجھل ہو کے پھر اس غار دے اندر گیا، پھر توڑے پر پر کے سونے دے لے آیا، بیت اللہ دی چھت تے چڑھ کے اعلان کر دے، آندے مکے والے جنوں سونا چاہیے آ جاوے، جنوں ہیرے چاہیے نے آ جاوے، جنوں مال چاہیے آ جاوے. لوکاں دے گھر پر گئے نے، لوکی رج گئے نے سونا چاندی لے لے کے. اماں جی فرماندیاں نے ایڈا بڑا سخی سی، اللہ اکبر اللہ، ایک لکڑ دا بہت بڑا پیالہ بنایا جن دے وچ ہر وقت گوشت تے روٹیاں گرما گرم تیار رہندیاں، 24 گھنٹے لنگر کھانا کھلے، لوکاں دے اندر سونا چاندی ونڈ دے. اے بر مر گیا، عبداللہ مر گیا مر گیا مر گیا، دنیا تو چلا گیا. ایک دن اماں جی عائشہ فرماندیاں نے سونیا کیا عبداللہ دی سخاوت، عبداللہ دی نیکی، عبداللہ دی سخاوت، عبداللہ دا سونا ونڈنا عبداللہ نو کام دے گا؟ میرے نبی فرماندے نے نہیں دے گا. کیوں نہیں دے گا؟ کیونکہ عبداللہ دے نامہ مال اندر عقیدہ توحید موجود ہے. جن دے اعمال چ عقیدہ توحید نہیں، پاویں سونا ونڈدا رہے، پاویں اچھی بولو، پاویں اللہ دی بارگاہ اندر کوئی مول، کوئی مول نہیں. ہووے توحید والا، حبشے دا بلال ہووے، ناک پھینا ہووے، کالا رنگ ہووے توحید والا، ٹردہ زمین تے وے تے ٹرن دی آواز رب دے جنت اندروں آ رہی ہے. بات لمبی ہو جائے گی کیونکہ میں باقی گناہوں دا ذکر بھی کرنا ہے. توحید والے بن جاؤ، اللہ دی قسم اللہ دنیا آخرت عزت عطا کرے گا. بڑی پیاری ایک روایت میرے اللہ نے ذہن میں چھپائی ہے. حضرت یوسف علیہ السلام وفات پا گئے تے مرن لگیاں وصیت کر کے گئے نے میری میت نو مصر دے اندر نہیں رہن دینا. حضرت موسیٰ مصر تو سفر کر رہے نے، ایک دن سفر شروع کیتا، راہ بھول گئے، دوجے دن راہ بھول گئے، تیجے دن راہ، اچھی بولو راہ بھول گئے. وَكَلَّمَ اللَّهُ موسیٰ، اللہ نال گلاں کرن والا نبی ہے. اتھے تے ننگیاں تڑنگیاں نو عالم الغیب لوکی کہندے نے نا، موسیٰ نبی ہے، راہ بھول گئے. دل چ خیال کردے نے یار کیڑی شے وے جڑی میں بھولنا پیاواں.
فوراً اللہ نے دل دے اندر خیال ڈالیا موسیٰ میرے نبی یوسف دی وصیت میت لے کے جانی ہے نبی دی میت زمین دے اوپر ہوئے پاویں نیچے ہوئے خراب ہوندی اچھی بولو ہے نبی دا جسم خراب ہوندا ہائے ہن حضرت موسیٰ نبی یوسف دی قبر لبن لگ پے نے نبی وقت دا دوجے نبی دی قبر دا نہیں پتا ایتھے جڑا ساری زندگی ناوے نا کپڑے پاوے نا وہ بڑی پہنچی سرکار ہے کچھ نہ لبے اللہ دی قسم چوک کے کہنا اے آر وائی اللہ پڑھا کرے چاہیے بھی نے دو تینوں نہ وہائیاں نے قبراں کھود کے وچوں گدے دیاں ہڈیاں گھوڑے دیاں ہڈیاں لبیاں نے بابا ہے ہی نہیں استغفر اللہ جدو بندہ اللہ دا در چھڑ دے نا پھر در تے در ہوندی ہے در چھڑ کے رب دے در ورگا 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 کسے ہور دے در تے جائے کیوں جدو سب دیاں پوریاں رب کر دے جدو سب دیاں پوریاں رب کر دے جدو سب دیاں پوریاں رب کر دائے اوہ در تے بوئے کھڑکائے کیوں ایک اس دی ذات لسانی ہے ایک اس دی ذات لسانی ہے ایک اس دی ذات لسانی ہے باقی ساری دنیا فانی ہے باقی ساری دنیا فانی ہے جدو خالق مالک اللہ ہے جنہ دا اللہ در سجا ہاتھ چوکے جدو خالق مالک جدو خالق مالک اللہ ہے جدو رازق داتا اللہ ہے جدو حاجت روا بھی اللہ ہے جدو مشکل کشا بھی اللہ ہے جدو سب داتا اللہ ہے جدو خالق مالک اللہ ہے اوہ در تے سر نو جھکائے کیوں مشکل کشا رہبر و رہنما مصطفیٰ کیوں جی جڑا شارک تو نیڑے وے شارک تو وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ جنوں ملن لگیاں کرایہ لگدا ٹائم لینا پیندا زبان بدلنی پیندی اللہ اکبر حضرت مناظر اسلام حافظ عبداللہ شیخبری رحمت اللہ علیہ آپ فرماندے نے علامہ احسان علیہ ظہیر رحمت اللہ علیہ دے نال اسی بغداد گئے بغداد اسی آکھیا پیر صاحب دی مسجد ویکھنی ہے پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ اہل حدیث سن اہل توحید سن میں سینے تے ہاتھ مار کے کہنا کوئی مائی دا لال اس بات نو چیلنج نہیں کر سکتا اے جننے گپ منصوب کیتے جاندے نا انہاں وال بھی رووانا تھیلا کھولیا انج دی کوئی گل نہیں اور رب دے ولی سن سینے تے ہاتھ بنن والے سینے تے اچھی آم اگر میری گل غلط ہوئے جو چور دی سزا ہے میری سزا ہے کرو تحقیق اگر پیر عبدالقادر جیلانی اچھی آمین نہ کہندا ہوئے خدا دی قسم میں ممبر تے چڑھنا چھڑ دیاں گا یارویں والا پیر ہے یارویں والا حافظ صاحب نے اسی آکھیا بھی چلو مسجد چ نماز پڑھنے تے اسی آپس چ صلاح کیتی بھی پتہ نہیں کیڑے لوگ ایتھے ہون گے تے آمین ہولی کہنی آمین تاکہ لڑائی جھگڑا نہ بنے حافظ صاحب نے اسی نماز شروع کیتی جدو امام نے آکھیا وللظالین اتنی بلند آواز نہ لوگاں نے آمین آکھیا انج لگدا سی مسجد دی چھت اڑ جائے گی کہ وہ سبحان اللہ ہاں صاحب اندر اسی قبر تے گئے دعا منگن ولیاں دی قبراں تے جاؤ دعا منگن واسطے انہاں لے اللہ انہاں دی درجات ہاں صاحب اندر نے اتھے نا ایک پاکستان نو آیا سی اللہ اکبر
غوث اعظم، غوث اعظم کیا جانا ہے نا، غوث دا مانا فریاد رس، اعظم دا مانا سب تو. اوتھے ایک بندہ نا پنجابی چ کہے بابا جی میں بڑی دوروں آیا، دھیان میرے حال کرو یار، بابا جی میں بڑی دوروں آیا تے خالی نہ موڑیو. حافظ صاحب آندے نے میں انہوں آکھیا بھی بابے ہونا نو پنجابی انہاں نو عربی آندی، عربی چ بول، آندا عربی مینوں نہیں آندی. حافظ صاحب آندے نے پھر انہوں پکار جڑا ساریاں زباناں سن دے، کہو سبحان اللہ. کیوں جی ساریاں زباناں سننے والا کون ہے؟ گل دور چلی گئی. حضرت موسیٰ علیہ السلام میں تو انو اہل توحید دا مقام دسن لگا. لبن لگ پہ قبر، قبر نہیں لب دی. پتہ چلے پورے مصر دی اندر ایک عورت ہے بڑھی جئی مائی ہے جنہوں نبی یوسف دی قبر دا پتہ ہے، کسے نو نہیں دس دی. حضرت موسیٰ اس مائی کول گئے تے جا کے آندے نی بی بی میں وقت دا نبی ہاں، نبی یوسف دی وصیت ہے میری میت لے کے جانی ہے. نی بی بی مینوں نبی موسیٰ نبی یوسف دی قبر دا دس. اللہ اکبر، اللہ بڑھی مائی ہے تے وابنے اے کون ہے؟ پرانی وابنے. آج کل نمیاں وابنا بھی بالاں نو تاگے بنی پھر دیاں نے، گلاں چ توید پائی پھر دیاں نے. کی یہ روندا بڑا ہے، جمعیا کیوں ہوئی؟ او بال روندے ہی نے. کیوں جی؟ کہ بال گلاں کردے نے، بال روندے نے. انہیں رو کے دودھ منگنا ہے، رو کے ماں نو دسنا ہے کہ میں پیشاب کیتا ہے، پخانہ کیتا ہے، میں نو صاف کر. روندا بڑا جی توید بنے ہیں. لاکھ لعنت ایسی وہابن تے ایسے بھابی تے نادا بھابی ہے ہو. فرمایا جن نے تعویذ پایا انہیں شرک کیتا. تعویذ دو قسم دا ہے، ایک وہ تعویذ جن دے قرآنی آیات وہ بھی حرام ہے، لیکن ایک وہ تعویذ جن دے تے لکھیا ہوندا ہے یا فرعون یا حمان یا شداد یا ابو جال یا ابلیس، شیطان کو مدد منگی ہوندی ہے. نہیں تو کسی یار بیلی دا تعویذ لوا کے ویکھ لیو، اگر یہ گل جھوٹھی ہوے میں تہاڈا مجرم ہاں. توجہ، اے بی بی وابن وابن ہے جی. آندھی اے موسیٰ بڑے سال ہو گئے نے مینوں پتہ ہے نبی یوسف دی قبر دا، پر میں کدی آپ بھی دعا منگن گئی. کتے کوئی یہ نہ سمجھے بھی نبی دی قبر تے کچھ منگن جا رہی، کتنی بڑی بابن ہوئے گی. اللہ اکبر. حضرت موسیٰ دے نے بی بی ہن دس کیویں دسے گی؟ حضرت موسیٰ علیہ السلام اللہ اکبر. اللہ لوکو اے بی بی بول کے آندی ہے نبی موسیٰ میں یوسف دی قبر تے لے چلاں گی، پر پہلے میرے نال وعدہ کر اپنے رب کولو جنت دے اندر اپنا ساتھ، جنت دے اندر اپنا. نبی موسیٰ آندا ہے بی بی کہو جی گل پی کرنی ہے؟ وَكَلَّمَ اللَّهُ موسیٰ تکلیم ہے. اللہ نے گلاں کرنا والا نبی ہاں، موسیٰ پیغمبر ہاں، میں رسول ہاں، میرے تے کتاب آئیے. حضرت موسیٰ اپنے رب کے گزارش کر دے رہے. فرمایا موسیٰ کئی سال ہو گئے نے اس بی بی نو نبی یوسف دی قبر دا پتہ ہے، ایک کدی آپ بھی نہیں گئی، لوگاں نو دسنا تے دور دی گل ہے. اس بابن دا کی نام میں ہی بڑھ ہے کہ جنت دے اندر میں تیرا ساتھ نصیب کر دیا. اللہ اکبر. جڑا اللہ دا بن جاندا ہے اللہ انہوں کدی پھر کلیاں چھڑ دا. ایک گناہ میں بیان کر چکے ہیں، شرک. ایک شرک اکبر، ایک شرک اصغر. اے جڑا سیلفیاں بنا دے ہو نا عبادت دی حالت اندر، خاص کر کے جڑے لوگ عمرہ کرنا جاندے نے اس بات دا خیال کریا کرو. جدوں تسی احرام بن لیا ہے نا او تہاڈی عبادت شروع ہے. جویں نماز ہے نا نیت ہو گئی ہے تہاڈی عبادت شروع. ہن نماز پڑھدے ہیں بھی سیلفیاں بنایا کرو، رکوع جاندے ہیں سجدے جاندے ہیں اتنے میں دعا مانگنا ذرا میری فوٹو کھچی، میں دعا مانگنا میری. میرا ڈرائیور میرے نال میرا بھائی ہوتے انہیں پیڑ دا چودھری چلا گیا عمرے تے
تے وہ پورے بلکہ 7 پنڈا دے نام لے لے کے ویڈیو بناوے اب میں بیت اللہ دے سامنے کھلوتا اللہ فلانے دی ماں نو فلانے دے نال جنت بھیج دے یہ کام میں کرنا لا عبادت ہے اور علماء کہنے نے شرک اصغر ہے احرام دی حالت اندر تصویر بنانا بچ جاؤ اللہ سانو دونوں شرکاں تو محفوظ رکھے دوسرا گناہ ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا کلمہ پڑھن تو بعد سب تو پہلا کام او بولو پہلا کام پہلی پوڑی بنی الاسلام علی 5 شہادت اللہ الہ الا اللہ وان محمدا عبدہ ورسولہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ اللہ دے نبی علیہ السلام فرماندے نے اسلام دیاں 5 بنیاداں نے پہلی بنیاد کلمہ ہے دوجی بنیاد نماز ہے پہلی بنیاد اللہ پہلی پوڑی کلمہ ہے دوجی پوڑی نماز ہے میرے نبی علیہ السلام تے نازل ہونے والا قرآن اللہ فرماندے نے واقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین اور مسلمانوں اور نماز پڑھو کتے مشرکاں دی صف اندر یعنی قرآن کہندے ہے جڑا نماز نہیں پڑھدا وہ مشرک ہے اونچی بولو کون ہے بین العبد و بین الکفر ترک الصلاۃ بین العبد و بین الشرک مشرک اور مسلمان دے درمیان فرق کر دیئے نماز جن نے جان بوجھ کے نماز چھڑی انہیں کفر کیتا صحابی کہیں دے کسے گناہ نو کفر نہیں سمجھیا جاندہ سی سادے دور کسے گناہ نو کفر نہیں سمجھیا جاندہ سی پر جڑا نماز نہیں سی پڑھ دا انہوں مسلمان سمجھیا جاندہ اچھی بولو میں وہابیاں میں 8 دن بعد جمعہ پڑھ دے میں وہابیاں عید اللہ نو سجدہ کر دے نا میں وہابیاں نہ بھئی وہابی ہوئی جڑا 5 ٹائم ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا وقت مقررہ تے جڑا نماز پڑھے ہو وہابی نا دا وہابی اللہ نو نہیں چاہیے نا دا وہابی اللہ دے نبی علیہ السلام نے سلام پھیریا نوکر چ ایک بندہ بیٹھا ہے سنیو صحابہ دی نظر چ میرے نبی دی نظر چ بے نماز دی حیثیت اللہ دے نبی فرماندے نے او بندہ کون ہے سنیا میں تہاڈا یار ہاں تہاڈا مرید ہاں کلمہ پڑھیا ہے اللہ دے نبی فرماندے نے پھر نماز کیوں نہیں پڑھی کلمہ جو پڑھے آئی تے نماز سنیا مینوں ایسی بھی جماعت ہو گئی ہے میں گھروں پڑھ کے آیا ہاں میں گھروں جدو اگے آیا ہوں تو سلام پھرنا سی میں نکر چ بہ جانا اللہ دے نبی فرماندے نے جدو انج دا معاملہ بن جاوے نا تے جماعت نال رل جانا ہے جماعت نال کوئی ویکھ کے اے نہ کہے کہ ہرے اے یہودی ہے عیسائی ہے مشرک ہے کیوں جماعت ہوندی ہوئے تے کسے مسلمان دا کام نہیں پیچھے بوے کسے مسلمان دا کام نہیں بدارا چ پھرے آمینہ بلال علیہ السلام دا کلمہ پڑھنے والو اللہ دے نبی علیہ السلام نال پیار کرنے والو ایسا گندہ گناہ نماز دا چھڑنا آمینہ بلال فرماندے نے صحیح مسلم دی حدیث ہے جس بندے نے جان بوجھ کے اثر دیئے کہ نماز تیان کرے ہو وہ میرے گوڑ پراو تیان کرے ہو اللہ دے نبی فرماندے نے جنہیں اثر دیئے کہ نماز چھڑ دیتی اللہ اکبر اللہ ان دے اہل و عیال برباد ہو گئے ان دے بال بچے برباد ہو گئے ان دا مال ڈنگر برباد ہو گیا ایک روایت دے اندر آندہ ہے مسلمانوں جنہیں اثر چھڑ دیتی ان دی زندگی دیاں پچھلیاں ساریاں نیکیاں برباد کنیاں نمازہ کنیاں ایک اثر صرف ایک اثر صحابی رسول نبی علیہ السلام نے انہوں محمد بھیجے ہے ایک بے ایمان نے مینوں گانا کڑدا ہے ان دی گردن اتارنی ہے صحابی بیان کردا ہے جدوں میں دشمناں دے بالکل قریب پہنچیا تے مینوں یاد آیا اوئے ہوئے اثر دی نماز میری اثر میری
اثر آندہ دل اندر خیال کیتا جے انہاں دے سامنے نماز پڑھی تے انہاں نوں پتہ لگ جانا ہے یہ کون ہے؟ او بولو گوڈے چھاڑ کے رب دیو میں لگا تسی پوری دنیا تے کتے بھی جا کے نماز شروع کرو تے لوکی ویکھ کے کی کہن گے اچھی بولو یار داڑھی رکھی ہوئے تے مسلمان نہیں کیونکہ سکھاں بھی رکھی ہیں جی اسی تے دادو لا لینے ہیں نا وہ بالکل ہاتھ بھی نہیں لاندے انہاں جڈی داڑھی رکھی وہ اوڈی کنجرانے نال بغلا رکھیاں نے استغفر اللہ کوئی بھی نماز پڑھدا وے تے کافر ویکھ کے پہچان جاندا ہے بھی یہ مسلمان ہے اگر کافر ہوندا تے نماز یہ کافر نوں بھی پتہ ہے حضرت عبداللہ فرماندے نے میرے دل دے اندر خیال آیا اگر میں نماز پڑھی تے انہاں نوں پتہ لگ جانا ہے میرا سارا پلان کھل جانا ہے آندے نے دل دے اندر دوجا خیال آیا عبداللہ اگر اثر دی نماز نہ پڑھی تے زندگی دے پچھلے اعمال برباد آندے نے میرے دل چ تیجا خیال آیا کیوں نہ ہوئے نالے میں ٹردا جاواں نالے نماز پڑھدا جاواں حضرت عبداللہ فرماندے نے نالے میں ٹردا جانا وا نالے نماز پڑھدا جانا وا جدوں میں انہاں دے قریب پہنچیا تے سلام پھیریا اللہ دشمن نو قتل کیتا تے واپس آیا آ کے آنا سونیا اے معاملہ میرے نال پیش آئے اثر دی نماز سی اللہ دے نبی میں ٹردیاں پڑھ لئیے میرے نبی مسکرا کے کہنے نے اوے عبداللہ اللہ نو تیرا یہ عمل ایڈا پسند آیا ہے اللہ نے نماز خوف نو دین دا حصہ بنا دیتا ہے نماز خوف نو جنگ لگیے 4 رکعتاں نے 2 پڑھ لو ادھے پڑھ لو ادھے بعد چو پڑھ لیو ہیں جی اللہ اکبر پر نماز معاف چلو میں تواڈے کولوں آخری سوال کرنا پھر اگے ٹرنے ہاں کوئی ایک عذر مرد واسطے ایک عذر مرد واسطے جس عذر دی بدولت نماز معاف ہوئے ایک عذر ہے کوئی اللہ دا واسطہ بولو یا کھلوتا نہیں جاندہ بے کے پڑھ لے بے کے نہیں لمے پہ کے وہ لمے پہ آئیں تیرے کو وضو نہیں کیتا جاندہ تیمم کر لے تیمم بھی نہیں کیتا جاندہ ہلیا جلیا بھی نہیں جاندہ تینو پیشاب دی ناڑی لگیے اشارے نال پڑھ لے نماز معاف پیشاب دی ناڑی لگیے صرف دماغ ہی کام کردہ پہ اشارے نال پڑھ لے ہاتھ بھی تاں نہیں ہوندے بس نیت کر لے پر معافی معافی ہائے معافی نہیں تے جڑا کہندا میں سکولے گیا ساں میں اکیڈمی گیا ساں میں فیکٹری گیا ساں ویاہ تے دیر ہو گئی روٹی کھاندیاں دیر ہو گئی مینوں کالجوں دیر ہو گئی مینوں کم تو دیر ہو گئی اوندا عذر اللہ قبول کرے گا اچھی بولو کوئی بندہ قیامت والے دن اللہ پوچھے ہاں بھی نماز تے کبھی اللہ میں سکولے گیا ساں میں کالج گیا ساں یونیورسٹی گیا ساں اکیڈمی گیا ساں ٹیوشن گیا ساں میں کام تے ساں فیکٹری تے ساں اللہ نے کہنا ہے میں تینوں بھیجیا کیڑے کام سی بھئی کیڑے کام وما خلقت الجن والانس الا لیعبدون کادے واسطے عبادت واسطے اللہ اکبر لو صحیح مسلم دی ایک روایت سنو پھر میں تیسرے گناہ دا ذکر کرا حضرت عبداللہ بن ام مکتوم میرے نبی دے کول آئے آکے آندے نے سونیا میرے 6 عذر نے 6 میں اکھاں تو نبی نہ وہاں میرا گھر بڑا دور ہے مینوں لے آن لے جان والا کوئی نہیں رستے دے اندر ٹوئے ٹبے بنے ہوئے نے بارش پیندی ہے تے پانی نال بھر جاندے نے مینوں ڈوبن دا بھی خطرہ ہے رستے دے اندر کانٹے دار جھاڑیاں نے مینوں کنڈے وجدے نے خون خار درندے نے مینوں میری جان دا بھی خطرہ ہے سونیا صرف 2 نمازاں گھر پڑھن دی اجازت دے دیو میرے نبی فرماندے نے ٹھیک ہے عبداللہ 2 نمازاں گھر پڑھ لیا کر جب عبداللہ کنڈ موڑ کے جان لگا میرے نبی نے آواز ماری اوے عبداللہ
جی حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو موے فرمایا عبداللہ جدوں قارون نے تیرے کان چ اذان دی آواز پیندی ہے جی سونیا اذان تے میں سن لینا وا فرمایا جی اذان سن لینا تے تیرے 6 دے 6 عذر ایک پاسے نماز مسجد دے اندر ہی پڑھنی پائے گی 6 دے 6 عذر صحابی رسول ہے صحابی جنت دا ٹکٹ جیب وچ ایک پوری صورت نازل ہوئی عبداللہ بن ام مکتوم دی شان اندر نبی علیہ السلام او مکے دے بڑے بڑے چودھریاں نو دین دی دعوت دے رہے نے تے او آندے نے بھی جدوں اسی سبق لیندے ہوئے نا تے کوئی ماڑا بندہ نہ آوے نیڑے اجے گل ہی کردے پے سن تے عبداللہ بن ام مکتوم مسئلہ پوچھنا آ گئے تے نبی علیہ السلام بشریت دا تقاضا آپ دے متھے تے نہ واٹا آ گئے آپ دے متھے تے اوے نبی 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 رب دا محبوب نبی اپنے یاراں دے بارے سختی کرے تے اللہ برداشت کردا اللہ فرمان دے نے عبس وتولى أن جاءه الأعمى وما يدريك لعله يزكى أو يذكر فتنفعه الذكرى سنیا اے سارے چودھری جنم جاندے نے چلے جان تو کسے اپنے بیلی وال ویکھ کے متھے تے وٹ وی پانا انہوں اجازت نہیں ملی گھر نماز پڑھن دی تے سانو کیویں معافی ہو جائے گی نماز دی کیوں جی ہے کوئی عذر کوئی عذر نہیں یاد رکھو کوئی عذر نہیں نماز چھڈن دا کوئی عذر نہیں کوئی عذر نہیں سفر ہے اللہ اندر ظہر دیاں 4 نے 2 کر لے سنتا معاف نے عصر دیاں 2 پڑھ لے کٹھیاں کر کے پڑھ لے ظہر عصر پڑھ لے عصر ظہر پڑھ لے جمع سوری کر لے مؤخر کر لے مقدم کر لے مغرب عشاء کٹھی کر لے ہیں جی پر معافی بولو یار جنگ لگی ہے معافی گھر کوئی مر گیا تو پھر بھی معافی نماز دی معافی نہیں بلکہ قرآن کہندا ہے وَاسْتَعِینُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ اللہ کو مدد حاصل کرو نماز دے ذریعے اور صبر دے ذریعے حضرت عبداللہ بن عباس یا عبداللہ بن عمر رضی اللہ تعالی خبر ملی بھی بھائی فوت ہو گیا ہے کون فوت ہو گیا ہے گھوڑے تو تھلے لتھے تے نماز شروع کر دیتی سلام پھیریا تے آکھیا بھی تینوں آکھیا تیرا بھرا فوت ہو گیا تو رون تون دی بجائے نماز فرمایا قرآن نہیں پڑھیا وَاسْتَعِینُوا بِالصَّبْرِ میں نماز پڑھی اللہ نے میں نے صبر دے دیتا ہے پڑھاں گے انشاءاللہ اگلا پاسا میں اتاد ٹورنا پہلے وعدہ کرو اللہ دے گھر چ کیڑا کیڑا تو اپنے رب نال سچا وعدہ دلوں کردا ہے کہ میں نماز شروع کرنی انشاءاللہ سجا چکو یار انشاءاللہ پچھلیاں دے بارے نہیں سوچنا پچھلیاں اللہ وہ بھی نیکیاں بنا دے گا اگر پکی توبہ آئی تھی اگر اللہ پچھلیاں بھی کی بنا دے گا إِلَّا مَنْ تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا تیسرا گناہ قطع تعلقی کیے یہ بھی ایڈا گندا گناہ ہے کہ سرے تو نماز روزہ حج صدقہ خیرات قبول ہونے دیندہ اچھی بولو فرمایا جڑا 3 دنوں تو زیادہ کسے مسلمان عام مسلمان نال 3 دنوں تو زیادہ کنے دنوں تو جھگڑا رکھ دے اللہ ان دی کوئی نیکی قبول کردہ جمعرات دا دن سوار دا دن اللہ دی بارگاہ اندر نامہ مال پیش کیتے جاندے نے اللہ اس بعد بخت دیاں نیکیاں ویندہ ہی نہیں اللہ ویندہ ہی نہیں کی فائدہ یار کاروبار چھڑ کے آئے ہیں بال بچے چھڑ کے آئے ہیں 5 ٹائم نماز تکبیر اولا نال پڑھی ہے اللہ ویکھے ہی نہ فائدہ کڈا بیکار اور بدبخت آدمی اللہ دے نبی فرماندے نے لیلۃ القدر دی رات کیڑی رات جس رات عبادت دا ثواب 1000 مہینے دے برابر ہے کہو سبحان اللہ
اللہ فرماندے نے لیلۃ القدر جس رات جبریل آندا ہے اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ لَيْلَةُ الْقَدْرِ خَيْرٌ مِّنْ أَلْفِ شَهْرٍ تَنَزَّلُ الْمَلَائِكَةُ وَالرُّوحُ فِيهَا بِإِذْنِ رَبِّهِمْ مِنْ كُلِّ أَمْرٍ سَلَامٌ هِيَ حَتَّى مَطْلَعِ الْفَجْرِ اللہ بڑے بڑے فیصلے کردے نے اس رات میرے نبی فرماندے نے جیڑا بندہ بھی اس رات اللہ کو توبہ کر دے وڈے تو وڈا زانی ہوئے وڈے تو وڈا شرابی ہوئے وڈے تو وڈا چور ہوئے وڈے تو وڈا ڈاکو ہوئے وڈے تو وڈا سود خور ہوئے اللہ اکبر اللہ کو پکی توبہ کر دے معافی مانگ دے اللہم انکا غفور تحب العفو فاعف اللہ تو معاف کرنے والا ہے مینوں بھی معاف کر دے اللہ فرماندے نے اللہ ہر بندے نو معاف کر دیندے پر دو قسم دے بے ایمان کنے قسم دے بے دو ایک مشرک تے دوجا قطع تلقی کرنے والا قطع تلقی تینہ دنہ تو زیادہ جڑا بے ایمان اپنی ماں نہ لڑے اپنے باپ نہ لڑے ہائے ان دی تے جہنم پکی ہے نا جنہیں والدین نو ناراض کر دیتا سکیاں پہنا نہ لڑے سکیاں پراما نہ لڑے اگوں اولاد نو سبق دیندا ہے ادھر نہیں جانا ادھر تواڈے ابے تے بڑے ظلم نہ کیتے نے تسی ادھر نہیں جانا ظلم کی ہے دادے نہ سلام نہیں لینا پترو کیوں ابے نے انہوں 4 مرلے دیتے نے تے مینوں 3 دیتے نے استغفر اللہ باپ او تو فٹا پیچھے باپ نو چھاڑ دیتا ہے فرمایا جنت دا درمیانی دروازہ ہے جنت دا درمیانی تے ماں دے قدمہ تھلے جنت ہوئے اے دنیا مومن واسطے قید خانہ ہے کی کرنا پہ قدر کر کی کرنا ہے جنہ دے والدین زندہ نے کی کرنا ہے بھئی پوچھو نہ پوچھو جنہ دے والدین بچپن سے چھاڑ کے چلے گئے باپ مرے اوہ سر ننگا ہووے اتے ویر مرن اوہ بیڑا ویلا ماں مرے اوہ محمد بخشاؤ آتے مک جاندہ جے میلا ویر ویران دے اوہ دردی ہوں دے اتے ویر ویران دیاں باوا باپ سران دے اوہ تاج محمد اتے ماما ٹھنڈیاں کتے فٹاں پیچھے ماں نہ ناراض کر پئی دنیا آخرت برباد ہو جائے گی قطع تلقی کرنے والا 3 دنوں تو زیادہ اللہ نو لیلۃ القدر دی رات بھی معاف کردہ چوتھا گناہ اللہ فرماندے نے وَلَا تَجَسَّسُوا وَلَا جنہ موبائل تے ریکارڈنگاں لائیاں نے اس دھیان نہ سنو اگلے بندے نو پتہ ہے کہ تسی ان دی ریکارڈنگ کر رہے ہو اگر نہیں پتا تے گناہ کبیرہ ہے گناہ اگلے بندے نو اگر نہیں پتا بھی ریکارڈنگ ہو رہی ہے تے گناہ کبیرہ ہے وَلَا تَجَسَّسُوا اللہ دا جسوسی اسی ثواب سمجھ کے کرنے ہیں اے فلانے دی تھی یہ سکولے جاندی ہے کندے نال آندی ہے کندے نال جاندی ہے فلانے دا منڈا ہے کالج جاندہ ہے کیڑا نشہ کردہ ہے اے فلانے دی تھی یہ یونیورسٹی پڑھ دی ہے کیڑے رکشے والے نال آندی ہے کیڑے نال جاندی ہے انہیں موبائل کیڑا رکھے ہے ثواب سمجھ کے جسوسی کرنی ہے تے گھر دی کرو اپنیاں بھیناں دی کرو دھیاں دی کرو بیوی دی کرو اپنی عزت دی کرو جڑا لوکاں دیاں دھیاں بھیناں ویندا رہندا ہے اپنا گھر برباد کر لیندا ہے اپنا گھر سب پتہ چلیا جی کی ہویا ہے سلام پھریا نماز پڑھ کے سلام گھر سب پتہ چلیا جی وہ فلانے دی کڑی نٹ گئی جی
بچوں ایک نمازی ذکر کردہ بولیا سبحان اللہ سبحان اے ان دی ماں بھی انج دی سی پردہ نماز پہ آئے ہیں بلا تجسسو جسوسی اگر کسی نو سمجھا نہیں سکتی اگر کسی نو سمجھا ایک تواڈے محلے چ نشہ بیچدا ہے شراب بیچدا ہے زنا دا چکلا کھولے ہے ان دی خبر پولیس نو دینی ہے کی کرنا ہے پولیس نو دینی ہے کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف گناہاں تو روکنے تے نیکی دی دعوت دینی ہے لیکن لوکاں دیاں دھیاں بھیناں دی ٹو نہیں لانی بھی کی کر دی تے کی نہیں کر دی ولا تجسسو اللہ فرماندے نے ولا تجسسو ولا یغتب بعضکم بعضا ایحب احدکم دھیان نہ سنیو قرآن جے قرآن ساری زندگی مولوی قلب دا مر گیا نا بھی جڑا چغلی غیبت کردا مرے بھرا دا گوشت کھاندا ہے کہندے رہے نے مولوی قرآن کہندا ہے اللہ فرماندے نے ایحب احدکم تواڈے چ کو پسند کردا ہے ان یاکل لحم اخیہ میتا فکرہتموہ واتقوا اللہ مرے بھرا دا گوشت کھانا کو پسند کردا ہے او بولو جنہوں اللہ نے زبان دیتی ہے گاج کے بولو کوئی کردا ہے پھر جسوسی بھی چھڑ دیو چغلی غیبت بھی چھڑ دیو جڑا تواڈے کول آ کے بیٹھ کے کرے نا وہ انج ہو گئی تے ان کا نام پائی میرے کو تے اگے تھوڑیاں جیاں نے تے میں او برباد نہیں کروانیاں سبحان اللہ پڑھ میرے کول بیٹھ کے سورۃ فاتحہ پڑھ درود پڑھ نبی پاک تے کو نعت آندی کو تے سنا کو حمد آندی کو تے سنا صحابہ دی شان چ ترانہ سنا پر چغلی غیبت میرے کول بیٹھ کے نہ سننی ہے تے نہ کرن دینی ہے تے نہ ہی کرنی ہے کہو انشاءاللہ اللہ دے گھر چ وعدہ کرو سجا چوکے اے اوتے میریاں ماواں بھیناں بیٹھیاں نے گھر ویلیاں اسے کام نو لگیاں رہندیاں نے ہیں جی عورتاں چ کمزوری ہے دور کرنی چاہیے جڑا وقت ہوئے قرآن پڑھو درود پاک پڑھو اپنے آپ نو اپنی اولاد واسطے نمونہ بناؤ تسی چغلیاں غیبتاں کرو گے موبائل چلاؤ گے یوٹیوب چلاؤ گے فیس بک چلاؤ گے تے تسی اپنے بچیاں واسطے نمونہ جے پھر اسی آنے مڑ جا کاری صاحب دم کر دیو رکدا نہیں شیطان بڑا ہے شیطان تے آپ بنا ہے نکے نکے چھیاں چھیاں مہینیاں دے بال نے تے او ٹچ موبائل دے اوتے انگلاں پھیردے نے اسی جدوں جمے سانوں پتہ ہی نہیں سی اس چیز دا پتہ ہی نہیں سی ویکھی نہیں سی اسی اپنے والدین دے ہتھاں 'چ یہ چیز ویکھی ہن بچے جو ویندے نے وہ کردے نے اسی انشاءاللہ شرک دی لعنت تو بچنا ہے کہو انشاءاللہ اسی نماز نہیں چھڑنی کہو انشاءاللہ اسی قطع تلقین نہیں کرنی کہو انشاءاللہ جسوسی تے چغلی غیبت تے حسد اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ حسد کردا ہے نا حسد نیکیاں نو انج کھا جاندا ہے جویں اگ لکڑی نو کھا جاندی اے سردیاں نے نا کوئی لکڑی دا ٹکڑا اگ وچ سٹے ہو جھٹ لگے گا ختم ہو جائے گا سواہ بن جائے گی سواہ بن جائے گی فرمایا نیکیاں نو حسد انج کھاندا ہے جویں اگ لکڑی نو کھاندی حسد نہیں کرنا کسی کو نعمت ویکھنی ہے تے کہنا ہے ماشاءاللہ کی کہنا ہے کسی نے گھر بنایا تے ویکھ کے کی کہنا ہے اے نہیں کہنا وہ آئے کتھوں نے حلال دی کمائی نہ تے بندا نہیں انہوں اللہ نے دیتا ہے بھائی اگر انہیں حلال دا بنایا ہے ان دا معاملہ اللہ نہ حرام دا بنایا تو پھر بھی ان دا معاملہ اپنی نیکی اسی برباد کرنی ماشاءاللہ کہنا ہے کی کہنا ہے ماشاءاللہ کہنا ہے تے اللہ نے کہنا ہے اللہ انہوں دینا والا بھی تو ہے تے مینوں دینا والا بھی اچھی بولو پھر بولو اسی اپنے سونے نبی دیاں گلاں تے عمل کرنا ہے نا انشاءاللہ شان وکھرایا مینا دے سجا ہاتھ چوکے ہر غیرت مند مسلمان نبی دی نعت پڑھے گا آخری کلام میں اوے شان وکھرایا مینا دے لال دا شان وکھرا آمینہ دے
رل کے پڑھ لو رل کے پڑھ لو شان انج نہیں میرا بھائی ہاتھ دے اندر پھڑا دیو شان وکھرا آمینہ دے اوے زبان حلالو اللہ دا نا جے شان وکھرا آمینہ دے لال دا سانی کوئی نہیں جگ چے اس بے مثال دا سانی کوئی نہیں جگ چے اس بے مثال دا شان وکھرا آمینہ دے نہیں بولے شان وکھرا آمینہ دے لال دا گود وچ چکیا حلیمہ اس نو گود وچ چکیا حلیمہ اس نو سونا کوئی نہیں جگ جس دے نال دا شان وکھرا آمینہ دے سارے پڑھو گے اگلا جملہ تھا جو سنانے شان وکھرا مسجد گون جانی چاہی دیئے فرشتے لکھ رہے نے شان وکھرا لال دا صدیق عمر عثمان و حیدر کمال نے صدیق عمر عثمان و حیدر کمال نے میں تے نوکر ہاں نبی دی آل دا جڑا نوکر دو میں ہاتھ چوکے کہو سبحان اللہ میں تے نوکر ہاں جڑا نوکر پڑھ لو میں تے نوکر ہاں نبی دی آل دا میں تے نوکر ہاں نبی دی آل دا تے آخر تے اپنے مسلک دی ترجمانی کردہ جاواں اطاعت اللہ دی نال اس دے حبیب دی اطیع اللہ و اطیع الرسول میرا عقیدہ اطاعت اللہ دی نال اس دے حبیب دی عقیدہ کوئی نہیں وہابیاں دینا عقیدہ کوئی نہیں وہابیاں دے نال دا جاؤ قیامت تک چیلنجے اللہ دی عزت دی قسم اہل حدیث تو علاوہ کوئی مائی دا لال جرت نال سینے دے ہاتھ مار کے اے نہیں کہہ سکتا کہ نبی دی کوئی حدیث لے کے آؤ اگر نہ منیے تے سانو مسلمان کہلوان دا حق اچھی بولو اے جرت کرے گا تے بابی بابا کرے گا بابی جوان کرے گا اللہ دی عزت دی قسم اسی رب دی ذات تو بعد اگر کسی نو منے ہیں تے ان دا نام ہے محمد اسی ذات بھی آخری منی ہے تے بولو بات بھی ذات بھی اچھی منی ہے تے بات بھی اسی یعنی ذات دا بھی مقابلہ کوئی نہیں تے نبی دی بات دا بھی مقابلہ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک والعظیم سلطانک وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين اللهم صل وسلم على نبينا محمد صلى الله عليه وسلم ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم رب ارحمهما كما ربيانا صغيرا ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما یا اللہ حضرت آدم تو لے کے ہن تک
جتنے توحید پرست وفات پا گئے نے تمام دیاں قبراں نو جنت دے ٹکڑے بنا اللہ ساڑے محترم بھائی عبدالستار صاحب دے والدین تے اپنی رحمت دا نزول فرما یا اللہ میرے محترم بھائی جنہاں نے آئے دے پروگرام رکھے اللہ انہاں دے والدین تے اپنی رحمت دا نزول فرما اللہ اس مسجد نو قیامت دیاں دیواراں تک آباد فرما اللہ جتنے بھی احباب بیٹھے نے محترم جناب بھائی محمد عبداللہ صاحب بڑی دور تو تشریف لے کے آئے نے یا اللہ تمام دا آنا اپنی بارگاہ اندر قبول فرما اللہ جی دوران گفتگو کو غلطی ہوگی تے معاف فرما دیو یا اللہ سانو انجدہ بنا دے اسی تینوں پسند آ جائیے اللہ سونے اس مسجد نو قیامت دیاں دیواراں تک آباد فرما جڑے اس گھر نو آباد کر دینے اللہ انہاں دے گھراں نو آباد فرما اللہ سونے شرک دی گندگی تو محفوظ فرما 5 وقت دا با جماعت نمازی بنا یا اللہ قطع تلقی دی لعنت تو محفوظ فرما اللہ جسوسی غیبت چغلی حسد جیسے گناہاں تو محفوظ فرما اللہ جی تواڈی رحمت دا واسطہ جے یا اللہ ساری زندگی دے پچھلے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ جو منگیا عطا کر دیو جو نہیں منگیا سارے واسطے بہتر بن منگیا عطا فرما جنہ پائیاں جدے پروگرام واسطے محنت کیتی اللہ کاوش کیتی تعاون کیتا اپنی بارگاہ چ قبول فرما اللہ انہاں دے بچیاں نو بھی دین دا خادم تے نوکر بنا چٹیاں داڑیاں والے بزرگ بیٹھے نے اللہ چٹے والاں دا حیا کر کے زندگی دے پچھلے صغیرہ کبیرہ گناہ معاف فرما جوان بیٹھے نے جوانیاں دین واسطے قبول فرما چھوٹے چھوٹے بچے بیٹھے نے اللہ حافظ قرآن بنا پردے چ میریاں ماما بہناں بیٹھیاں نے اللہ پردہ دار حیا دار بنا اللہ جو منگیا عطا کر دیو جو نہیں منگیا ساڑے واسطے بہتر بن منگیا عطا فرما دنیا آخرت دیاں ساریاں پلائیاں عطا فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى اله وصحبه اجمعين